اللہ دیندے نو دیندا ہے محبت پیار دی گل عقل ہووے شعور ہووے او بندہ کدی نہ صحابہ تو دور ہووے صحابہ اہل بیت نو منن دی ہک شرط بس پیو دا پتہ ضرور ہووے ہوئی بن مقابلہ میرٹ تے شاید بھائی ہوئی بن مقابلہ میرٹ تے صدیق دی جدن سلیکشن انجیکشن ہائی پوٹنسی یا ہویا کالے نو انفیکشن انجیکشن ہائی پوٹنسی یا ہویا کالے نو انفیکشن سینہ کو بھی تاج میرے لکھا ہے سینہ کو بھی سر وچ مٹیاں ابلیس دہاری ایکشن اے دے میرٹ دی پروٹیکشن ہا او دے دھاندلی دا ابجیکشن اس بے معنی ابجیکشن دا لیا خود خالق نے ایکشن ترتیب یہ چارہ دی ازلی ہے نہیں کائی گنجائش کریکشن جدے کول ہوئے قربانیاں دا سوئی تک ریاض کلیکشن میرٹ دا پلا نال او دے لڑ سکدا ہے کون الیکشن نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا ٹور دائیں او زمین یتھے جنتاں دے وچ شور پیا ہن میں دعوت خطاب دینا وا بول بولے قرآن سننا چاہتے ہو سننا چاہتے ہو نا انشاءاللہ ہاں جی تے بلبلے قرآن صاحب بھی بھائی تواڈے بولن تو بغیر بھی تقریر کوئی نہیں کرتے ہاں جی قاری صاحب دے روحانی بیٹے جو ہوئے تے بلا تاخیر اسی انشاءاللہ اپنے مقصد دی طرف جا رہے ہیں کہ انشاءاللہ 12 دے ایڑ گیڑ اسی انشاءاللہ ہاں جی نزدیک جزاک اللہ حافظ یعقوب صاحب ماشاءاللہ حافظ دین محمد رحمت اللہ علیہ انہوں دی نشانی ماشاءاللہ وہ بھی تشریف فرما کہندے جی 12 دے نزدیک ہے جی انشاءاللہ تعالی شاہ صاحب بھی تشریف لے آئے وہ بھی نزدیک قریب آگئے حضرت مولانا قاری بلال معاذ صاحب نعرہ تکبیر بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ انتظامیہ والے پیچھے چلے جاؤ جزاک اللہ اے جڑے بندے اگے آ رہے انہوں نے گزارش کرو کہ پیچھے ہی ٹھہرن اگے جگہ نہیں ہے انہوں دے واسطے کرسیاں دا انتظام کرو جزاک اللہ شاہد بھائی عبد الماجد پیچھے چلے جاؤ اور جا کے انتظام کرو اے بندے جڑے کھڑے ہیں انہوں دے واسطے اتنی دیر کھڑے ہونا مناسب نہیں ہے انہوں دے واسطے کرسیاں دا بندوبست کرو جتھوں مرضی کرو یا بیٹھنے دا انتظام قریبی کران تو 4 پائیاں نکلوا لو عبدالستار ڈوگر صاحب انہوں دی بیٹھک چو 4 پائیاں صوفی انور صاحب دی بیٹھک چو 4 پائیاں نکلوا لو اگر کرسیاں نہیں ملتی کن کھول کے سن لو گل میری نہ میں رنج تے ہیر دی کرن لگیاں مینوں چاہ نہیں سسیاں سونیاں دا گل زلف زنجیر دی کرن لگیاں تے پہلے جو ہویا میں جاندا نہیں میں تے گل اس بشیر دی کرن لگیاں جدے نادیاں قسماں رب کھاوے گل اس بدر منیر دی کرن لگیاں مختصر حمد و صلاۃ بعد استاد جی حضرت استاذ الخطبہ میرے روحانی باپ نے اور کرونا دے اندر ایک دفعہ جدو کرونا وائرس آئی سی نا میرے قریب خانے دے تشریف لے آئے
اس ٹائم تبھی ابتدا سی، ابھی بھی ابتدا ہے، طالب علم ہی رہاں گے، طالب علم ہی جاواں گے، کہنے لگے بھی پتر ایک وقت آئے گا کہ خصوصی خطاب ہون گے میرے بیٹے میں، بہت جلدی وقت آئے، اور اج انشاءاللہ مینوں تھاپڑا دے کے چلے نہیں انشاءاللہ اللہ دی رحمت نال تے توڑیاں دعاواں دے نال، لیکن جدو گفتگو فرما رہے سی نا تے پھر جتھے 20 سالہ پرانا جذبہ جدو نہ لیا تے توڑی سستی انتہائی، پھر جدو میں تو آپ پریشان ہو کہ میں کہ بنے گا کی، کیونکہ میں تو تقریر ادھی کرنی ہوتی تدھی تے تسی کرنی، تو اس واسطے تھوڑی جی ہمت ذوق ہن مینوں ماشاءاللہ حوصلہ ہو گیا جلے تسی ماشاءاللہ لینا تے بولو، مینوں امید ہے تسی انشاءاللہ پورے 120 منٹ کٹ جاؤ گے، توجہ ہے کوئی نہ؟ اصل ہونا نو آئی نال تے نال دادا سی تے نال پوترا سی، وہ آکھے بابا انہوں چال ہے، وہ چک لوے بابا کداڑے ہیں، وہ پھر تھک جاوے بڑھلا بندہ ہلا دے وہ پھر چال لوے پھر تھک جاوے، وہ آکھ کے اندھی ابا انہوں چال ہے، وہ آندھی بابا بھی انہوں اللہ ہی چکے، تو اللہ بولو کہ جلے مولوی بالکل فردوس دے کنارے دے پہنچ گیا، تھوڑی جی ہمت کیتا کرو ماشاءاللہ، تو اسٹیج تو علماء کرام ویسے داد تے سٹیج تو آنی چاہی دی نا، تو اے ماشاءاللہ اے حوصلہ افضائی خطیب ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرما دے ہوں دے سی، خطیب خطاب خود نہیں کرتا، سامعین کرواتے ہیں، اگر توڑے جب بات نو پک کرن دی استحداد نہیں، بات سمجھن دی نہیں، تو پھر میں تو بول ہی نہیں سکتا، لہذا انشاءاللہ ساتھ دے ہو گے انشاءاللہ، چلو گے اینڈ تک ماشاءاللہ، تحد نگاہ عوام الناس دا سمندر ہے، اللہ پاک قبول و منظور فرمایا دی سیرت امام اہل حدیث کانفرنس، لو محبت تے پیار نال ذرا میں گرا لاواں تے پھر اپنی بات میں ٹورا۔ اللہ اللہ جو میں نو حکم ہویا میں کہہ رہے ہیں آقا دی صفتو سنا کر دے پیاں، ذرا دل لگا کے استاد جی دے 12 ونار میں گاؤں اندر اے جملے پڑے تے پھر اللہ دی رحمت نال جی تک کی پڑھ رہے ہیں سال لنگ چلے آئے، اللہ اللہ میں کہہ رہے ہیں آقا دی صفتو سنا کر دے پیاں، جیڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے، استاد جی ایمانی تھرمامیٹر نہ لا لیے تھوڑا جی لا دے وہاں تکڑا کر کے لائیے، ہن پتہ لگ جائے گا وقت کڑا ختم نبوت دا دیوانہ ہے، جے تو انو جملہ سمجھ آئے ایمان نال گواہی اللہ دی قسم میں ایتھو بول رہے ہیں، ایتھو نہیں بول رہے ہیں، ایتھو سن ذرا دل دی تار جوڑ دو تفائے، جیڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے، اگلے جملے تے ہر ہاتھ لہرا کے او بولے جدا ہے کملی والا، جیڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے، ہر مومن دی اکھیاں دا تارا نبی ہے، نا دویں ہاتھ لہرانے نے گل بڑی وڈی کر چلے ہاں، یہ نہ ہوئے میں توڑ دی پال پر تائیں دکھ لے کے جاواں، جیڑا نبیاں دے وچوں نیارا نبی ہے، ہر مومن دی اکھیاں دا تارا نبی ہے، خدا دی قسم کھا کے کہنا و یاروں خدا نوی سب تو پیارا نبی ہے، اللہ میں کہہ رہے ہیں دل لگا کے بات سن دے جانا، آقا دی صفتو سنا کر دے پیاں، آقا دی صفتو حضرت الاستاد جناب عارف نبی صاحب دامت برکاتہ ہم بڑی توجہ چاہواں گا، صحابہ اہل بیت حبداروں اللہ اللہ، آقا دی صفتو سنا کر دے پیاں، جند جان اس تو فیدا کر دے پیاں، اسٹیج تو انداز نہ نہیں میں سمجھا کہ مولوی دا ویری ہوں دا اچھی کو سبحان اللہ، اور ماشاءاللہ اچھے اگے گئے ہو جی ماشاءاللہ ہمت کرو ذرا کو تقریر سنیے، ماں بزرگاں نو چھٹی ہے ماشاءاللہ، حضرت مفتی صاحب آؤ میرے پیارے ویر، میرے حمزلف تے تھے آؤ نا، ایتھے اگے نیڑے ہو کو مینوں ہی پتہ لگے میں جیندے اج بیٹھے، توجہ ہے جناب دی ماشاءاللہ، وہ ہے کہ کوئی نہ ہن تسی بولنا ہے میں کہ چارے کل پڑا تواڈے تے اچھی کو سبحان اللہ، اللہ اللہ دل لگا دے جانا، آقا دی صفتو سنا کر دے پیاں، جند جان اس تو فیدا کر دے پیاں، اور پڑھ پڑھ درود اپنے آقا تے یاروں، پڑھ پڑھ درود اپنے آقا تے یاروں،
پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اساں چمن چمن پھل ویکھے نے مہوش دے حسین گل ویکھے نے اساں تارا تارا ویکھ لیا سورج دا لشکارا ویکھ لیا ہند سندھ پنجاب بھی ڈٹھائے اساں سورج چاند بھی ڈٹھائے سب نظمانہ تاں پڑھ بیٹھے اساں حسن دی پوڑی چڑھ بیٹھے یعقوب دا جانی سنے آئے اساں یوسف کی نانی سنے آئے گل کیتے باج نہ رہنیاں کھا قسم خدا دی کہنیاں کیتے دل اے سکتا ٹک بھی نہیں سرکار جیا تا ایک بھی نہیں تے بابا سمسام تڑپیا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہوئے ہرا دل سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں انت ختم نبوت دا دیوانہ دوئے حق لہرا کے جڑا نہ بھولیا اللہ دی قسم بڑا بڑا دکھے اللہ اللہ میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں کوئی چن نو چمکار کہیں کوئی بدر دا لشکار کہیں میں چن کہاں انصاف نہیں چن دا تے چیرا صاف نہیں چن پہ بکھائے دید دا پجلا کی اوندہ عید دا اتھے یوسفاں دیواں نہیں کوئی اچھی لیندہ سا نہیں ایک بار جس نے تکیا وہ مڑ کے نہیں اٹھ سکیا جب پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دلال نو بڑی وڈی گلے قالو بلا سونے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی غدار جیڑا یار دائے نہ کم دائے نہ کار دائے ایویں ٹکرا مار دائے آجا نبی دے والتوں من لے میری ایک گلتوں میں صدقے خضر سرکار دی استاد جی توجہ چاہواں گا میں صدقے خضر سرکار دے آدھے سجے کھپے بندہ لبو جڑا نہ بولے انہوں ہوج مار کے کہے وہ نبی دی ختم نبوت تے نہیں بولنا تے وقت کدوں بولنا ہے اللہ اللہ قالو بلا سونے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی غدار جیڑا یار دائے نہ کم دائے نہ کار دائے ایویں ٹکرا مار دائے آجا نبی دے والتوں من لے میری ایک گلتوں میں صدقے خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتاں دا حساب کوئی نہیں بلال سارا جہان سونے پر عربی چند دا جواب کوئی نہیں سبحان اللہ توجہ دل لگا کے پیار دی گلے اللہ اللہ میں کہہ رہی ہوں محبت پیار نال دل لگا دے جانا جند جان اس تو فیدا کر دے پیاں بڑا پیار والا جملہ ہے خدا آکھینا وچ غشر دے آسانو اے جنت دا مین گیٹ ہے اہل حدیثوں توجہ کرنا خوش ہو جاؤ سارے نبیاں دی امتاں آ رہیاں نے جنت دے مین گیٹ تے آن گیاں اے امت کی دی جناب حضرت صالح علیہ السلام دی جنت چ جانا ہے تے جنت دا دربان کھوے گا سیڈ تے ہو جاؤ ایک ہو رہا ہے تو کون ہے میں یوسف بڑا بڑا نقطہ دے رہا میں یوسف نبی دے منن والا سی میں صالح یعقوب یوسف یونس ہود انہاں دے منن والا سی سیڈ تے ہو جاؤ اینڈ تے ایک اور آئے گا تے کہے گا جنت دیا دربانہ جنت جان دے کہے گا جی آندے انو تے اگو کہے گا دوجی امتاں نبیاں دی امتاں بول پین گیا اے کی گل نے اے آئے پیچھے نے تے جنت چ پہلے جاؤں نے اسی آئے پہلے ہیں تے جنت اندر بعد اندر اے عجیب گلے اے پیچھے تے جنت پالوں اسی پہلے تے جنت پیچھوں تے جنت دا دربان کی کہے گا اے ٹھیک ہے تسی جنتی ہو میں مننا لیکن گلے وے جنتی ہونا ہور گلے محمدی ہونا ہور گلے جنتی ہونا ہور گلے محمدی ہونا ہور گلے اللہ اللہ خدا آکھنا وچ حشر دے آسانوں کی تیری نسبتاں دا حیا کر دے پیاں تیری نسبتاں دا حیا کر دے پیاں جند جان اس تو فیدا کر دے پیاں اللہ دی پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے سینہ اقدس تے اللہ دا قرآن اتریا فرمایا محمد الرسول اللہ والذین معاہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اللہ میرے پیغمبر دیو جانسار جنہ دیا راتا مسلیاں تے دن کوڑیاں دیا پٹھاں تے گزرے اللہ دا قرآن تے دوسرا مقام نبی دے یاران دی عظمت سیرت توجہ قرآن سنیے بات اگے لے کے چلیے اللہ اللہ صحابہ دا ایمان کیے قرآن پاک کہندہ فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون میرے پیغمبر دی جانی ساران دی بات اللہ دا قرآن کہہ رہے ہیں انہ دی دل ازاری رب نو نیوارے کھاندی فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ اللہ دے پاک پیغمبر جناب محمد قرآن پاک کہہ رہے فرمایا لو یطیعکم فی کثیر من الامر لعنتم ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اللہ کہہ دے نبی دیا یاران دے دل دے اندر میں ایمان نو سجا چھڑیا اب ایمان نو بھوا دیتا ہے او کڑے میرے پیغمبر دے یار نے دل لگا دے جانا پیار نل میں انج کہہ رہے ہیں کہ انہ دیتیاں نے جانا اوہ نالے مال دیتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفران تے وچ جننے موڑے یا تے چایا سپ باویں ڈنگ مارے یار نہیں جگایا اج بھی ہوئے آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے امام کائنات جناب محمد اچھی بولو صلی اللہ آؤ میں انہیں اپنی گفتگو شروع کرا قرآن پاک سنے نبی دی نہ سنی توجہ آج دا جڑا پا موضوع بیان کرنا ہے نا ساڑھا عنوان ہوئے گا بھی لیڈر کیویں دا ہونا چاہیے لیڈر بولو تو صحیح لیڈر کیویں دا ہونا چاہیے انشاءاللہ بڑی پیاری توجہ قرآن پاک اندر سورہ یوسف دے اندر نا اللہ نے 4 خواباں دا تذکرہ فرمایا کنے خواباں دا بولو تو صحیح 1 منٹ ضائع کیتے بغیر توجہ کرنا 4 خواباں دا ذکر کیتا ہے ایک خواب جناب یوسف علیہ السلام دا 2 خواب قیدیاں دے تے چوتھا خواب عزیز مصر دا ذکر اللہ نے کیتا ہے ہن جدو جناب یوسف علیہ السلام جیل اندر گئے نا تے او جڑا قیدیاں نو خواب آیا تے ایک نو کیا بھی تو پھائے لگیں گا دوجے نو کیا تے تو بادشاہ دا دوبارہ نوکر ان دی نوکری وچ بحال ہوئے گا ماشاءاللہ شہزادہ اہل حدیث حضرت علامہ سید محمد سلطان شاہ صاحب نقوی دامت برکاتہ حفظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی تشریف لے آئے انشاءاللہ میرے تو متصل بات انہ دہی خطاب عام ہوئے گا حضرت شاہ صاحب دا اور حضرت قاری محمد یاسین بلوچ صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ نعرہ تکبیر بولو سبی ذرا در نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث عظمت صحابہ حضرت علامہ سید محمد سبتین شاہ صاحب نقوی اہلاً و سہلاً مرحبا توجہ میرے عرب جدو جناب یوسف علیہ السلام کافی عرصہ جیل اندر گزر گیا نا تے
وہ بادشاہ نو خواب آیا بھی 7 گاواں موٹیاں 7 سکیاں وہ انہاں نو کھا رہیاں نے، وہ دی تعبیر انہیں آدھے کروائی اس وقت دے جڑے بھی سن نجومی، وہ کہن لگے بھی بادشاہ تیری خواب عجیب جے خواب ساڑی سمجھ اندر نہیں آنا۔ وہ پھر نوکر کہن لگے جنہوں حضرت یوسف علیہ السلام کیا سی بھی تو بادشاہ دا خادم مقرر ہوئے گا۔ توجہ بس جزاک اللہ بھائی ادھر میرے وال توجہ کرو۔ وہ کہن لگے بھائی عزیز مصر جیل اندر ایک یوسف نا دا بندہ رہندہ ہے تو خواب دی تعبیر بڑی پیاری کردہ ہے۔ کہن لگے جاؤ کروا کے لے آؤ۔ جناب یوسف علیہ السلام نے تعبیر بھی کی تھی تے تدبیر بھی دسی تھی۔ تے جدو حضرت یوسف علیہ السلام جیلو رہاؤ کے آئے نا، بادشاہ کہندے ایڈا قیمتی بندہ میری جیل اندر، اے یوسف میں نے گل دس تو کیڑا کم صحیح کر لویں گا، میں تو اوتے دے بحال کر دینا۔ جناب یوسف علیہ السلام کہنے لگے تو میں نے وزیر خزانہ بنا دے، میں جڑے قید سالیاں دے سال نہیں انشاءاللہ پتہ بھی نہیں لگے گا تے گزر جان گے۔ میرے بھائی قرآن پاک دی اس بات تو ثابت ہویا کہ جدو حالات خراب ہو جان اس وقت دنیا دی کائنات دی بھاگ دوڑ اور ملک دے نظام سنبھالنا کام چوراں دا نہیں ہوندا، یہ انبیاء دی سنت ہے اور اچھے لوگاں نو اپنے آپ نو پیش کرنا حضرت یوسف دی سنت ہے۔ آئیے ذرا توجہ نال بات سن دے جانا۔ تاجدار مدینہ سرور قلب و سینہ نال پیار کرنے والے اللہ اللہ دل لگا دے آنا۔ میرے آقا علیہ السلام ویکھو نا میرے پیغمبر تو ود کے لیڈر کائنات اندر کیڑا ہو سکتا ہے۔ میرے آقا دی خدمت دے اندر ایک بندہ آیا کہ کملی والے کلو سوال کیتا آقا جی میں نو کوئی چیز دے دیتی جائے، میرے پیغمبر فرما دے نے بیٹھ جاؤ۔ اللہ اللہ ایک دوسرا بندہ آیا، میرے آقا فرما دے نے کہندہ سنیا میں نو بھی کوئی چیز دے دیو، میرے آقا کہندے نے تو بھی بیٹھ جا۔ تیسرا بندہ آیا انہیں سوال کیتا، اللہ دے پیغمبر نے تینوں نو بٹھا لیا۔ تو کچھ دیر دے بعد ایک چوتھا بندہ میرے پیغمبر دی خدمت دے اندر آیا، اللہ اللہ میرے آقا نو آکے کہندہ سنیا اے میں چاندی توفے دے اندر دے رہا ہوں۔ نبی پاک نے وہ 4 رقیہ چاندی پکڑ کے انہاں دے وچوں تینوں بندیاں دے اندر نبی پاک نے تقسیم کر چھوڑیے۔ ایک رقیہ چاندی رہ گئی تقریباً 100 تولے دے قریب بن جاندے۔ نبی پاک علیہ السلام میرے آقا نے نماز مغرب ادا فرمائی، نماز عشاء دا وقت ہویا، مسلمانہ کوئی بھی بندہ نہ آیا، سوالی نہ آیا، میرے آقا نے پکڑی تے کر دے اندر تشریف لے گئے۔ اللہ اللہ اج میرے آقا نے اپنی سراندی رکھ لیے چاندی۔ اما عائشہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے کہہ دیا نے کملی والے آرام دینا لیٹے ہوئے نے، لیکن میں ویکھیا ہے میرے محمد پاک نو نیند نہیں آ رہی۔ اللہ دے پیغمبر بڑی بے قراری دے اندر نے، کدی کملی والے اٹھ دینے تے کدی لیٹ جاندے نے، کدی آمینہ دے لال بیدار ہوندے نے، کدی اٹھ کے چلن پھرن لگ پیندے نے۔ تے میں پوچھ لیا اے میرے آقا اے میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم آقا جی وجہ کی ہے تسی آرام نال سو نہیں رہے، آج کوئی چیز تو انو بے قرار کر رہی ہے۔ میرے آقا فرماندے نے میری عائشہ اے جڑی چاندی پئی ہے اے دی وجہ تو میں نو بے قراری لگی ہوئی ہے، میں نو ڈر لگ دا ہے آج کوئی سوالی بندہ کوئی نہیں آیا، میں نو ڈارے کتے میرے کول ہوئے تے میں نو موت نہ آ جائے، یعنی کہ میں محمد نو دنیا دے مال کوئی پیار نہیں۔ مسلمانہ اے او لیڈر میرا پیغمبر کائنات تو ود کے میرے آقا دے ود کے دنیا دے اندر کڑا لیڈر ہو سکتا ہے؟ میرے پیغمبر نے کدے بھی جناب والا کوئی چیز نہیں رکھی۔ اللہ اللہ ماڑیاں یتیمہ اپنے یارہ دے اندر تقسیم فرمائیے۔ مسلمانہ بات آگے چلی اگی لے گیا ہوں، اللہ دا قرآن لیڈر دیا صفتہ پیا بیان کر دے، فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما۔ اللہ اللہ جڑا لیڈر ہوندا ہے اللہ تو ڈرن والا ہوندا ہے تے رب دا بندہ ہوندا ہے، اونوں دنیا دیا اسیشاں تے موجاں اوندے جناب والا طبیعت نو متاثر نہیں کر سکدیاں۔ اللہ دا قرآن تے لیڈر دی دوجی صفت قرآن پاک سن دے آنا۔ اللہ فرماندے نے مسلمانہ اے قرآن پاک دا پارا نمبر 9 تے سورۃ
الانفال فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ اللہ دے ذکر دے نال لیڈر دیاں رب دیاں بندیاں دیاں زباناں تر رہ دیاں نے توجہ ایک منٹ ضائع کیتے بغیر بڑیاں پیاریاں باتاں میں تیرے نال کرنا چاہنا وا وجلت قلوبہم انہاں دے دل جڑے نے وہ ہر ویلے ڈر دی رہندے نے تے مسلماناں وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ انہاں دیا زبانہ تے اللہ دے قرآن دیا تلاوتہ رہندیاں نے تے جدو رب دے قرآن دی تلاوت کر دینے پھر ہندہ کیے فرمایا زادتہم ایمانا انہاں دیا ایمانہ دی اندر ودے ہو جاندے نے تے جدو ایمان جناب والا ایویں شبابیت پکڑ لیندائے تے پھر ہندہ کیے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ انہاں دا توکل آدھے رب تے بڑا مضبوط ہو جاندہ ہے اے مسلمانہ پتہ لگیا کہ لیڈر جڑا ہندہ ہے ہندہ تے دنیا نال کنیکشن ہی نہیں اللہ دے نال رابطے نے او تا رب دے پیارے بندے نے اللہ دا قرآن تے ان لیڈر دی جناب والا چوتھی اللہ فرماندی نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ جڑا لیڈر ہے جڑا اللہ دا پیارا بندہ ہوندا ہے کیونکہ پہلی گل تے میں حضرت یوسف علیہ السلام دی مثال دے کے توانو قرآن پاک وچ ہوئے تے 10 چھوڑے آئے کہ لیڈری کرنا حکمرانی کرنا اے جناب والا نظام نو سنبھالنا اے نبیاں دی سنتیں اچھے لوگاں دا طریقہ کار ہے فرمایا وَتَطْمَئِنُّ قُلُوبُهُمْ بِذِكْرِ اللَّهِ انہاں دے دلاں نو قرار مسلماناں اے جناب تبلے سرنگیاں تے گانے تے واجے گاجیاں نل نہیں ہوندا کیڑی چیزاں دے نال ہے انہاں دے دلاں نو قرار پہنچدا ہے اللہ دا قرآن کہہ رہا فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب انہاں دے دلاں نو قرار اللہ دے ذکر دے نال ملدا ہے تے جناب ایتھے جنہ دے سرہ تے اسی پگا بن دینے ہاں مسلمانہ نمازاں دی بھی چھٹی تلاوت دی بھی چھٹی اللہ دے دین دی احکامات دی بھی چھٹی میرے پیغمبر دی حدیث دی بھی مخالفت ہے آئیے ذرا توجہ کر دے جانا اے لیڈر دی جناب انہیں 5ویں صفت کیے ایتھے تے دنیا دے اندر جڑا تقوی اختیار کر گیا اللہ دے غاؤں دا مقام کی بندہ ہے فرمایا اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم اللہ دہاں انہاں نو کل قیامت دا دن ہوئے گا انہاں نو کوئی ڈر نہیں ہوئے گا انہاں نو کوئی خوف نہیں ہوئے گا کیوں الذین آمنوا وکانوا یتقون انہاں دے دلاں دے اندر تقوی نے انہاں دے دلاں دے اندر ایمان پیا چمکدا ہے آئیے ذرا توجہ فرمانا میرے پیغمبر تو بعد صحابہ تو بعد کے کائنات اندر کیڑا لیڈر ہے میری آقا علیہ السلام دے دنیا تے جانے تو بعد حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو مسند خلافت تے آئے نے حضرت صدیق اکبر دیا دیوانیاں میں انج کماتے بھیجانی اسے کلے نو تحریک آدن حق باطل وچ تفریق آدن انہوں اپنی اکان شفیق آدن دشمن دے لئی مجنیح آدن صحابہ دا تعلیق آدن افکار دا بحری امیق آدن مدنی دے بو نزدیک آدن آقا دا خاص رفیق آدن اسلام دی مندری وچ جڑیا انہوں ایک نایاب عقیق آدن تو بلال مزید کی پوچھنا ہے بو بکر آدن صدیق آدن صدیق اکبر حضرت شاہ صاحب دی موجودگی اندر میں گل بڑی وڈی کہہ کے جا رہی ہوں حضرت ابو بکر دے دیوانیاں نال گل توجہ میری ال کرنا صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دیو صدیق اکبر جے دل نبی دا تراڈواز دو میں حج چاک کے سبحان اللہ دی چھالا ہے تڑپ کے دلوات لڑا کے پھر بولو صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دیو فرق کوئی اس دی غلامی اندر جے آیا ہوئے ثبوت دیو فتق دا پیسہ جے ذات اپنی دلایا ہوئے ثبوت دیو رفیق ہجرت دا کوئی منکر عقل تو ایک گل منا نہیں سکدا نبی دینا تو جو کر لٹاوے او باغ زہرہ دا کھا نہیں سکدا پھر کہو سبحان اللہ
ایویں بھنگ دا کنڈا پی کے تے صحابہ تے پونکدا ہے۔ اسی انشاءاللہ جب تلک زندہ ہے صحابہ تے تن من تن قربان کر لی تیار ہو، ہاتھ اٹھا کے بولو تیار ہو۔ اللہ اللہ درہ دل لگا دے آنا، محبت پیار دی گل درہ دل لگا دے جانا، دل لگا کے جی انشاءاللہ استاد محبت پیار نال میں جری گل کرنا چاہنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر جدو مسند خلافت تے آگے سنی لیڈر کی میدہ ہوندہ ہے جدو آپ مسند خلافت تے آئے اگلا دن ہویا تے جناب ابو بکر کپڑے دا کاروبار چلے گئے بازار اندر اپنے کپڑا بیچن واسطے تے صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ کی مجمع انہیں ویکھیا کہ حضرت ابو بکر کپڑا بیچن واسطے آ گئے نے اللہ اللہ کہن لگے ہے پیارے ابو بکر جی ایک کم تو اٹھے واسطے ٹھیک نہیں تو اٹھا کم میں مسلمانہ دے مسئلے مسائل حل کرو لیکن حضرت ابو بکر کہن لگے نے میں لیڈر ہی بنیا ہوا میں مسلمانہ دا خلیفہ ہی بنیا ہوا تے کاروبار تے کرنا میں آدھا نظام زندگی دی تے چلانا میں لیکن صحابہ اکرام نے کی جلاس بلایا او دے اندر میرے ویر حضرت صدیق اکبر دا وظیفہ مقرر ہو گیا تے جدو وظیفہ مقرر ہویا کچھ دن لگن دے بعد انہ دے کر دے اندر کوئی مٹھی شے پاک گئی حضرت صدیق اکبر دی بیوی مسلمانہ کچھ رقم بچا کے تھوڑے تھوڑے جوڑ کے جدو مٹھی چیز پکی تے آپ دے اگی آگئی صدیق اکبر دی اکھیاں ڈل پہیاں نے فرمایا مدینے دے ماڑے ایویں پکھی زندگی گزارنے کہ میں مٹھیاں چیزاں کھاما میرے واسطے بات ٹھیک ہوئی نہیں لہذا مسلمانہ اس وقت بیت المال دے وچوں آدھی ہونی تنخواہ کم کروا دیتی اینیوں لوگ جنہ دنیا تے اسلام دا چنڈا لہرایا ہے اللہ اللہ میرے پیغمبر دیا دیوانیاں ایک دن جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اینی مدینے دیا گلیاں دے اندر ہیں اپنے پیڑ دے بال لیٹے ہوئے نے پوک دی بڑی شدت ہے میرے پیغمبر علیہ السلام دے پیارے یار حضرت عمر رضی اللہ تعالیٰ کو لو دی گزرے نے تے حضرت ابو ہریرہ کہن لگے نے کہن دینے پیارے ویر عمر جی کی گلے اللہ دے قرآن دی ای آیت دا مطلب تے دستے جانا کیڑی فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا جڑا ماڑیا غریبہ یتیمہ دا احساس کر دے کھانا کھلا دے اللہ دا بیلی پیارا ہے حضرت عمر گل نہ سمجھ سکے ایمی مطلب دسے آئے تے اگے گزر جاندے نہیں کچھ دیر دے بعد حضرت جناب صدیق اکبر دا گزر ہویا آپ نے اللہ دے قرآن دی ای آیت پڑھی ہے فرمایا یہ دا مطلب تا میں ذرا دستے جانا آپ نے مطلب دسیاتی اگے گزر گیا بات نہ سمجھ سکے مسلمانہ میرے پیغمبر تو بد کے پھر ماہر نفسیات کیڑا ہو سکتا ہے حضرت علماء کرام توجہ فرمانا میرے آقا دا گزر ہویا ہے حضرت ابو ہریرہ فرما دینے کملی والیا ذرا مینو اللہ دے قرآن دی اس آیت دا مطلب تے دستے جانا کیڑی آیت وَيُطْعِمُونَ الطَّعَامَ میرے پیغمبر سمجھ گئے آقا نے حضرت ابو ہریرہ نو بازو تو پکڑے آئے تھے اٹھا لے آئے لے گئے جناب والا صوفہ اکیڈمی اللہ اللہ مسجد نبی دے اندر میرے آقا فرمان دے ابو ہریرہ بیٹھ جا اللہ کوئی انتظام فرمائے گا کچھ دیر گزری ہے ایک دودھ دا پیالہ میرے پیغمبر دی خدمت دے اندر آیا ہے میرے آقا فرمان دے میرے یارہ ایویں کرنا جڑی صاحب صوفہ دے سٹوڈنٹ نے انہاں طالب علم قرآن دے آقاریاں نو بلا کے لے کے آؤ مسلمانہ بلایا گیا صحابہ کرام نو انج 70 صحابہ لین دے اندر بیٹھے ہوئے نے میرے پیغمبر فرمانے نے اے ابو ہریرہ ایک پاسیوں لگ پہ انہاں ساریاں نو دودھ پلاندا جا نبی پاک دے سارے صحابہ دودھ پیندے گئے اینڈ تے میری آقا فرماندے نے ابو ہریرہ ان تو بھی پی جناب ابو ہریرہ نے پیتا آقا فرماندے نے اور پی لے اور پیتا حضرت ابو ہریرہ نو کیا اور بھی اتنا رج کے سیر ہو گئے میرے آقا فرماندے نے اجے کوئی کسرہ رہندیا نہیں تے کڈ لے حضرت ابو ہریرہ کہن لگے کہندے نے کملی والیا ہم تا ایویں لگدا ہے میرے ناخنا دے وچوں کتے دودھ نہ چلن لگ پوے صدقے جاواں کملی والیا تیریاں رحیمیاں تے کریمیاں تو صدقے جاواں اوے دین دے طالب علم تو نفرت کرنے والیا جدو کوئی مولوی آ جائے یہ تو مولوی گئے یہ تو
کو فلاں گئے یہ تو مدرسیاں دے اندر پڑھنے والے نے اے پیاریا میری آقا نے انٹی پیالہ طلب فرما لیا 70 صحابہ دا سادے لفظہ چکاواں 17 دا جھوٹائے مسلمانہ 17 نے پیتائے انہاں دا بچیا میرے محمد نے پیچھے پیتائے اینو کہندے نہیں لیڈر اینو کہندے نہیں لیڈر مسلمانہ ایتھے تے جناب جنہوں اللہ کوئی پھول لا دے وے کسے ماڑے نال سلام لینا گوارا نہیں کرلا بندے نو بندی سمجھن لگ پیندے نے اے جناب سٹیج تے کئی ساڈے رنگے پولے پولے مولوی بھی مسلمانوں اللہ اللہ سٹیج تے نعرے تسی لاؤ سبحان اللہ بھی تسی کہو باواں بھی کھڑیاں کروائیے تو انو اٹھائیے بھی تے مسلمان جدو ماڑا سلام لوے تے تکا مار کے دروازہ گڈی دا بند کر لئیے اے تا کوئی اچھے لیڈر دی علامت کوئی نہیں اے مسلمان ہر بندہ دے وجود دا آپ لیڈر ہے تے جڑے قوم دے ہیرو اے قوم دے لیڈر نے گل سننا بڑی پیاری باتیں وقت گزریا اللہ نے حضرت ابو ہریرہ نو بحرین دیا گورنریاں عطا کر دیتیاں تے جدو بحرین دے گورنر بنے نے ایویں ہاتھ دے اندر بڑا پیارا رومالے حضرت صدیق حضرت ابو ہریرہ انج اپنا چہرہ پہ صاف کر دینے تے کہن لگے وائے ابو ہریرہ کدی ہوئی ویلا سی مدینے دیا گلیاں دے اندر ایویں بھکھا لیٹیا گنا سے روٹی پانی نہیں سی لبدی کئی دن بھکھاں چ کٹ لیندے سا لیکن اج کملی والے دی غلامی دی اندر اللہ نے بحرین دیا گورنریاں دے دیتیاں نے تے ریشمی تے پیارے جے رومال انہاں دے نال آدھا چہرہ پیا صاف کرنا اے پیاریو انج دا لیڈر ہوندا حضرت صدیق اکبر تو بعد حضرت عمر دا دور آیا توجہ نال گل سن دے آنا حضرت عمر دے دور دے اندر اللہ نے اسلام نو بڑیاں فتوحات عطا فرمائیاں نے ایران دے اندر چنڈا میری عمر دی سلطنت دا فلسطین دے اندر آج غزہ تے فلسطین دے اندر کنہ ظلم پیا ہوندا ہے اللہ اللہ او بھی تک کہندے ہونے نے اللہ کوئی عمر بن خطاب دے دے کوئی محمد بن قاسم آ جائے کوئی عمر بن عبدالعزیز جیسی ہستی آ جائے کوئی نور الدین زنگی جیسی ہستی آ جائے کوئی جناب والا ایتھے بس نہیں کوئی صلاح الدین ایوبی جیسی ہستی آ جائے آج غزہ دے مسلمان روندے پینے اللہ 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 انہاں تے رحم فرمائے توجہ کرنا پیاریا حضرت عمر دا چنڈا فلسطین دے اندر انہاں دی حکومت ایران دے اندر انہاں دی حکومت عراق دے اندر انہاں دی حکومت دمشق دے اندر انہاں دی حکومت آذربائیجان دے اندر انہاں دی سلطنت دا چنڈا کئی 22 لاکھ مربع میل تے پھیلیا ہویا ہے مکے تو مدینے تائیں بائی روڈ حضرت عمر دے دور اندر بنایا گیا آتے میں ذرا اور بات سمجھاوا اے مسافر خانے بنے نے سب تو پہلے پراپر حضرت عمر دے دور اندر بنائے گئے غریبہ یتیمہ بیوہ عورتاں دے وظیفے مقرر ہوئے حضرت عمر دے دور اندر ہوئے مسجدہ بنایا گئیاں حضرت عمر دے دور اندر بنایا گئیاں مدرسیاں دے نظام قائم کیتے گئے حضرت عمر دے دور اندر کیتے گئے اللہ اللہ اے پولیس دا محکمہ بنایا ہے حضرت عمر دے دور اندر بنایا گیا اے فوجی کینٹ چھونیاں حضرت عمر دے دور اندر بنایا گئیاں ایتھے بس نہیں پراپر طور تے اے جناب کچہریاں دا انتظام اے وکیلاں تے ججاں دا انتظام انہاں دیا کرسیاں تے جناب والا مستود حضرت عمر دے دور اندر پراپر کیتا گیا آئیے درہ ایڈی چوڑی لمبی سلطنت دے مالک نے ایڈے وڈے لیڈر نے لیکن میں سوال کرنا چاہنا 120 جنوبی والے میرے بھائی شہ صاحب حضرت نوید آرم صاحب حضرت عبدالواجد صاحب توجہ کرنا ایک سوال چھوڑ کے جا رہے ہیں ایڈی وڈی سلطنت ہونے دے باوجود ایک تختی وخا دیو کہ آقم حضرت عمر نے کیتا ہے پوچھیا گیا جناب فاروق اعظم کہن لگے نے میں جیدے واسطے کیتا ہے انہوں سارا ہی پتا ہے لیکن پیاریا ایتھے کسے نکے جے محلے دا سولنگ لگ جائے لکھاں روپئے اوتھے عیاشیاں تے اڑ جاندے نے لکھاں روپئے افتتاحاں تے اڑ جاندے نے مسلمانہ لیڈر تو ہوئے گا ضرور ہے لیکن میری عمر دی سادگی تو بھی تے صدقے جاواں حضرت امام ابن جوزی نے لکھے آئے یمن دے علاقے دے وچوں کچھ بندے حضرت عمر نو ملن واسطے آئے نے جناب عمر کلو پوچھیا گیا مدینے دے وچ آ کے مسلمانہ دا لیڈر عمر کتھے وے اے کہن لگے جی مدینے دے اندر کوئی نہیں اے بندے لب دے مدینے باہر چلے گئے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اس طرح
مسلمانہ ایک پتھر ہے اس پتھر دا تکیہ بنایا ہویا ہے ایویں سر رکھ کے کچی زمین تے ستے پینے اے آکے کول کھڑے ہو گئے جناب عمر نو بیدار کیتا کہنے لگے اے پیاری عمر جی تسی مسلمانہ دے لیڈر ہو ہاں ہاں اللہ اللہ تے کلے ستے پہ جے حالانکہ ساڑھے لیڈر ساڑھے بادشاہ جیڑے ساڑھے سردار نے انہاں دی جناب والا محمل دے نرم تے گرم بستر ہوندے نے انہاں دے سجے کھبے گارڈ ہوندے نے انہاں دا پروٹوکول ہوندے لیکن انہاں نو پھر بھی ڈر رہندا نیندرا نہیں آندیا تے تسی اکلے ستے پے جے وجہ کی ہے بے خوف و خطر ہو کے حضرت عمر نے ایک تاریخی جواب دیتا توجہ نال دل تے لے کے لے جانا کہن لگے جیڑی قوم دا لیڈر انصاف پسند ہوندا ہے عدل دا ترازو پکڑ کے رکھدا ہے اونوں اللہ تو علاوہ کسے دا ڈر نہیں ہوندا تے جتھے عدل دا نظام ختم ہو جائے عدل دا نظام چلا جائے اوتھے ڈر بھی ہوندا ہے اوتھے جناب خوف و خطرہ بھی ہوندا ہے لہذا حضرت عمر نے باتاں کر چھوڑیاں نے آئی ذرا توجہ کرنا جناب عمر تو بعد اگلا دور آ گیا حضرت عثمان دا اللہ نے بڑے پیاری حضرت عثمان دی طبیعت کتنی ررم ہے کتنی پیاری طبیعت ہے حضرت عثمان تو بعد جناب شیر خدا دا دور آ گیا جدو آپ لیڈر بنے ایتھے توجہ نال گل سن دے جانا حضرت علی رضی اللہ تعالی لیڈر بن گیا لیڈر شیر خدا علی علی کہنا سوکھا ہے علی علی تے سارا جگ کردہ ہے پر جو علی کردہ ہے او کوئی کردہ ہے مسلمانوں علی دے نعرے تے مارنے پر مولا علی جیسا کردار بھی اپنائیے جدو لیڈر مقرر ہو گئے انہوں نے ایک جج بنا دیتا ہے جیدہ نام قاضی شورہ دی عدالت حضرت علی چلے جاندے نے رستے دے اندر ویکھیا کیے ایک یہودی بندہ ان دے ہاتھ دے اندر زیرہ جڑا جنگ دے دوران لوہے دا کڑتا پایا جاندہ ہے دشمن دے کولو بچن واسطے اینو زیرہ کیا جاندہ ہے حضرت علی کہندے نے وہ یہ تزیرہ میری ہے کہن لگیا جی نہیں میری ہے نہیں میری ہے آخر کار قاضی شورہ دی عدالت دے اندر فیصلہ چلا گیا حضرت علی بھی آ گئے عدالت دے اندر کہن لگیا جی دسو خاں پیارے علی جی اگر تواڈی تے تواڈے کل کی ثبوت ہے جناب شیر خدا حضرت امام حسن نو لے کے آ گئے آ کے کہندے نے اے میرے بیٹے گواہی دے اکو قاضی شورہ دا جواب سننا توجہ کرنا کہندے نے اے پیارے علی جی تواڈو پتہ ہے میرے پیغمبر دا فرمان ہے پتر دے حق اندر کدے بھی پیو دی گواہی نہیں قبولی جا سکتی حالانکہ حضرت امام حسن کوئی چھوٹی ہستی دا نام تا نہیں میرے آقا دے کندیاں تے کھیڈن والا میرے نبی دا نواسا ہے لیکن مسلمانوں وہ 120 جنوبی دے رہن والے توجہ نال گل سننا قاضی شورہ مسکرائے نانا کوئی گواہی قبول نہیں اور گواہ لے کے آؤ حضرت شیر خدا اپنا غلام لے آئے کہ یک قاضی شورہ کہندہ ہے پلا نوکر بھی مالک تو ہٹ کے کسے دی گل کرے گا نوکر جدوں میں بولے گا مالک دے حق اندر بولے گا لہٰذا یہ بھی گواہی قبول نہیں الغرض یہ تو نہیں کہنا چاہیے لیکن فیصلہ یہودی دے حق اندر ہو گیا جدو حضرت علی عدالت چنی کر رہنی پچھو ہاتھ پکڑ کے کہن لگیا یہودی کہندہ ہے اے پیاری علی جی اے زیرہ لے لو کہن لگی تیری نہیں تیری ہے کیوں فیصلہ تیرے حق اندر ہو گیا پامے میرے حق چو گیا لیکن زیرہ تو آڈی ہے کیونکہ بس میں ویکھنا چاہتا سی کہ مسلمان دیاں عدالتاں دے اندر انصاف ہے بھی ہے کہ کوئی نہیں اینو کہیں دے نہیں لیڈر یہودی زیرہ بھی دے گیا تے نالی زبان چو کہندہ اشہدو واللہ الہ اے نیو لیڈر جنہ نے دنیا تے مسلمان اسلام دا جنڈا نافذ کیتا ہے آج شرابی ہوئے تے کبھی میں لیڈر آج زانی ہوئے تے کبھی میں لیڈر آج جناب والا ٹھیٹھر تے چلا جائے لغار دے اندر ٹکٹاں دے کے کنجران دے مجرے ویکھے تے کبھی میں لیڈر اسی ایمیں دے لیڈرانو نہیں جمان دے اسی لیڈرانو مننے جڑا میرے محمد دا سچا غلام اسی لیڈرانو مننے آئی ذرا حضرت علی پاک کلمہ بھی پڑھی آتے ہیں یہودی مسلمان ہویا گلہ گئے میں گرا لانا چاہنا توجہ الباس سن دے جانا وہی علی ہے در کرار سونا شیر تے جرہ راجہ وہی جمدنی دے یار نال پیار کارے لے بولو سی پھر کو سبحان اللہ
ہن میں چلن لگا توجہ انشاءاللہ اگلے 5-10 منٹ میں اجازت لے کے جا رہے ہیں پھر میں گھر ہی چلے ہیں جی استاد نہیں شروع انشاءاللہ تھوڑا احساس ہے اللہ اللہ استاد جی آ گئے نے ماشاءاللہ بڑا محبت پیار دعاواں نال نوازدے نے تساں ذرا کھچ کے سجدہ تے را کے کو سبحان اللہ صحابہ دے دیوانے پھر بولو کائنات وچ بعد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے کائنات وچ بعد نبیاں دے میں اتھ مینوں صدیق دی گل ہے یہ سن لو ایویں رولا پائے ہے دمادم مست قلندر تے علی دا پہلا نمبر نہ ڈنڈی نہ مایا کر بلال انج کہندا ہوئی بن مقابلہ میرٹ تے انگلش سمجھ آندی ہے ہوئی بن مقابلہ میرٹ تے صدیق دی جدن سلیکشن کو یار سبحان اللہ اور سبحان اللہ بندی ہے سارے تڑپ کے بولو دونوں ہاتھ لڑا کے بولو ہوئی بن مقابلہ میرٹ تے شاید بھائی ہوئی بن مقابلہ میرٹ تے صدیق دی جدن سلیکشن انجیکشن ہائی پوٹنسی یا ہویا کالے نو انفیکشن انجیکشن ہائی پوٹنسی یا ہویا کالے نو انفیکشن سینہ کو بھی استاج میرے لکھا ہے سینہ کو بھی سر وچ مٹیاں ابلیس دہاری ایکشن اے دے میرٹ دی پروٹیکشن ہا او دے دھاندلی دا ابجیکشن اس بے معنی ابجیکشن دا لیا خود خالق نے ایکشن ترتیب یہ چارہ دی ازلی ہے نہیں کائی گنجیش کریکشن جدے کول ہوئے قربانیاں دا سوئی تک ریاض کلیکشن میرٹ دا پلا نال او دے لڑ سکدا ہے کون الیکشن کائنات وچ بعد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے تے جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان تے جیں دین تو سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان ہے جیڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان ہے جیڑا نام علی تو سڑدائے ساڑی نظر دے وچ بے ایمان علی ہے در کرار سونا وہی شیر تے جرہ راجہ وہی آجا مدنی دے یار نال پیار کار لے آجا مدنی دے یار نال پیار کار لے علی یار غم خار نالے وہی ساتھی من ٹھا راجہ وہی آجا مدنی دے یار نال پیار کار لے وہی زاغر دا خامد تے بابا وہی او حسین دا زاغر دا خامد تے بابا او حسین دا نبی دا داماد سونا سید کونین دا نبی دا داماد سونا سید کونین دا جیڑا علی دا گے یار جیڑا علی دا گے یار بیڑا کو نیوں دا پارے آجا وہی آجا بیڑا تو ہی اپنا پار کار لے علی ہے در کرار صدیق تے فاروق نالے ہے در عثمان نے جنت چ کٹھے ہونے انہ تے مکان نے وہی جنت چ کٹھے ہونے وہی انہ تے مکان نے ان سچے جارے یار ان سچے سارے یار بنی دین دی بغارے آجا وہی آجا تُومی انہ چارہ نال پیار کار لے علی ہے در کرار سونا وہی شیر تے جرہ راجہ وہی آجا مدنی دے یار نال پیار کار لے میں بات شروع کی تھی اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الكفار رحماء بینہم تراہم رکعا سجدا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا حیات باقی ملاقات باقی انشاءاللہ زندگی رہی ہاں جی پیسے تسی دے دیو تسی
جی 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 انشاءاللہ میں اصل حضرت شاہ صاحب دا احساس کرو استاد جی آندے نے پڑھ جو میں انعام دیونا ہے اچھا پیسے دینا اللہ اللہ دل لگانے آنا چلو جی ماشاءاللہ محبت نال میں کہہ رہا ہوں استاد جی تشریف رکھو محبت پیار نال میں کہہ رہا ہوں بھئی جس دیاں صفتاں قرآن کرے بولو تو صحیح بولو یار بولو سبحان اللہ. جس دیاں صفتاں قرآن کرے کہ تو اجے میرا محبوب نہیں ڈیٹھا تے جنوں ویکھیا چل شرماوے تے جے او جاوے اوے سیر کرنو سارا فلک سجایا او جاوے تے جے او لاوے میاں ہاتھ پھلانو اوے جے او لاوے میاں ہاتھ پھلانو تے رنگ پھلانو بھی چڑھ جاوے آزم ایڈا وہ سونا مرشد سانو کدھر نظر نہ آوے ایک کون آیا سنو ولادت ایک کون آیا اج دنیا اندر ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی اے میاں گلشن اندر آتے عجب بہارا آیا تے جس نو حاصل اے کرن دی خاطر پیا مکے وچ دوہائیاں دومیں ہاتھ لہرا کے آزم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیا رہ گئیاں میں کہہ رہا ہوں جس دیاں صفت قرآن کرے اللہ اللہ تڑپ کے جس دیاں صفت قرآن کرے عرشت رب رگما کرے میں کیوں نہیں اس دیاں بتا کرا میں ترج رج آقا دیا نتا پڑا میں ترج رج آقا دیا نتا پڑا میں ترج رج آقا دیا نتا پڑا اللہ اللہ جلدی جلدی وقت تھوڑا میں فرمائشہ پوری کرا دو چار محبت جملے ہے دل دی تمنا ریاض الجنہ اللہ سارے علم مدینے لے جائے جزاک اللہ ماشاءاللہ ہاں ہاں انشاءاللہ ایک نعرہ لاؤ ذرا ختم نبوت ہے انشاءاللہ تاجدار ختم نبوت شان مصطفیٰ نعرہ تکبیر سارے بھائی بلند آواز نال جواب دو نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاج ختم نبوت حضرت مولانا قاری بلال معاذ صاحب محبت دنال کہہ رہے ہیں آقا دے رتبے خدا کولو پچھو خدا دی قدر مصطفیٰ کولو پچھو کیویں جا کے رویا آقا امت دی خاطر ایک گل جا کے غار ہیرا کولو پچھو اللہ اللہ میں کہہ رہے ہیں ہے دل دی تمنا سبحان اللہ بول پو بھئی بول پو دل دی تمنا ریاض الجنہ اصل کرسی ہے نا کرسی اچھا چلو آپ اینج کرنے ہیں جنہاں نو کرسی نال پیارے ہو نان بولو تو جنہاں نو ایتل کرسی نال پیارے ہو کو سبحان اللہ
ماشاءاللہ خیر ہوئے توجہ اللہ اللہ دل لگا دے جانا جڑا ذکر نبی صحابہ وچ نہ بولے وہ اپنا نہیں ہو غیر ہے تُسے تے اپنے ہو پھر بھی چپ توانو خیر ہے دومیں ہاتھ لہرا کے سبحان اللہ محبت نال کہہ رہے ہیں دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مسلح او سونا محلہ نبی دا مسلح او سونا محلہ گناہ گارے یکھیاں نو رج کے بھی کھا دے گناہ گارے یکھیاں نو رج کے بھی کھا دے اللہ اللہ دل دی تمنا ریاض الجنہ رمضان دا مولا ہووے مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کارانا لے افطاری ویلے ہاں سحری کارانا لے افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پیلا دے ہاں سحری کارانا لے افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پیلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو میں نو کرا دے ہر بندہ پڑھ لے اللہ ساریاں نو لے جائے مکہ مدینے سارے منہ مٹھا کر لو دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو میں نو کرا دے روزے چلیٹے نے دو یار تیرے انوکھے جاغانو سیو پیار تیرے انوکھے جاغانو سیو پیار تیرے وفادار یارا وفادار یارا تے حبدار پیارا تے مکھڑے تو خوابا چسانو بھی کھا دے ہے دل دی تمنا حضرت روپڑی صاحب کہہ رہے سی فیض دنیا تیونا نیگی پائے ہوئے نے فیض دنیا تیونا نیگی پائے ہوئے نے جی پائے ہوئے نے فیض دنیا تے ادھر کھلوتے ہو سامنے آلے توجہ کرنا فیض دنیا تیونا نیگی پائے ہوئے نے جی پائے ہوئے نے کنہ نے سجد لرا کے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے مصطفیٰ دا مل جائے پیار جس نو اوے دکھ کسے گل دا نہیں رہندا اس نو اوے دکھ کسے گل دا نہیں رہندا ہاں اس نو اوے قدم جنتا چی جی قدم جنتا چی جنتا چی جنتا چی جنتا قدم جنتا چی جی قدم جنتا چی اونا ہاں اونا نے ٹکائے ہوئے نے ٹکائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے قرآن پاک دی دو جملے تلاوت دی دو آیات سن لو میں نو بھائی کہہ رہے سی ماشاءاللہ اسلام 360 پلے سٹور دی اپلیکیشن ہے مکمل قرآن پاک میرا ریکارڈ بھی ہوں دیتے اور انشاءاللہ اس رمضان اندر ساڑی چل رہی ریکارڈنگ تیسی شبان ہے جیسے انشاءاللہ ریلیز کر سانزے حضرت شاہ صاحب دیا دعا نال تاکہ یوٹیوب تے پھر وہ میرے آفیشل چینل تے انشاءاللہ مکمل قرآن پاک شیخ نورین صدیق رحمت اللہ علیہ دے انداز اندر اور اس انشاءاللہ اور بھی کافی زیادہ نوہ ایک نوے لہجے بھی آ رہے ہیں کہ توڑے بس تبلیغ پروگراموں دے سفر انشاءاللہ دو چار پارے کر کے اسی کور کر رہے ہیں اللہ پاک دعا کرو بے اللہ سانو اپنی منزل تک پہنچا دے در آمین محبت نال کہہ دوں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء
أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ نظر جو بھی آیا بیگانہ بیگانہ. بہت شوق تھا سرگودا 120 جنوبی والوں آپ کی زیارت کا. یہ محفل تو ہے ایک بہانہ بہانہ جہاں استاد اجازت ہے جی ماشاءاللہ اللہ پاک قبول فرمائے کیونکہ ٹائم 12 میں جلسہ ہی مکانا ہے. چلو حبشوں آئی شان تک لے بولو نہیں تو میں سورہ یاسین سبحان اللہ بولو بھی بولو. صحابہ دے دیوانے ذرا بولو ماشاءاللہ. سبحان اللہ. اللہ جڑا صحابہ اہل بیت دا حبدار اٹھ کے سبحان اللہ کبھی ہوندی ہے نسلج قرآن دے حافظ پیدا ہو جان کوئی صحابہ دا گستاخ نہ پیدا ہوئے ماشاءاللہ. عظمت صحابہ ماشاءاللہ. بیٹھ جو بیٹھ جو بیٹھ جو سستی بھی لے گئی. عقل ہووے شعور ہووے مسکرا کے میرے عقل ہووے ہسو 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 ہمیں کچیچیاں وٹن نال کی ہونا ہے. چپ چپ تے بندہ بور لگدا ہے. استاد جی خوش ہووے تے ذرا اور لگدا ہے. جنت وچ وڈا سارا رخ لگدا ہے سبحان اللہ تے کیڑا زور لگدا ہے. محبت نال دل لگا کے اللہ دیندے نو دیندا ہے. محبت تے پیار دی گل ہے. عقل ہووے شعور ہووے او بندہ کدینا صحابہ تو دور ہووے. صحابہ اہل بیت نو منن دی ہک شرط بس پیو دا پتہ ضرور ہووے. حبشوں آئی شان تک لے بشوں آئی شان تک لے ڈولے یا نہیں ایمان تک لے. حبشوں آئی شان تک لے ڈولے یا نہیں ایمان تک لے. کعبے اوپر اذان تک لے کعبے اوپر اذان. استاد جی شاہ صاحب دے فیورٹ جملے نے میں نو انہاں نے کئی جگہ دے حکم کیتا ہے اس واسطے میں کہہ رہا توجہ کر رہا ہوں نا دی موجودگی اندر. حبشوں آئی شان تک لے ڈولے یا نہیں ایمان تک لے. کعبے اوپر اذان تک لے. آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا. ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا. ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا. کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے. میرے پیارے بھائی حضرت مولانا اجاز الرحمن محمدی صاحب انہوں نے لکھے میں پڑھے اللہ انہوں نے بھی سلامت رکھیا کل عمرے تے گئے نے دل لگا دے جانا. میں کہہ رہے ہیں کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بھی لال تکے آئے. آقا پوچھتے جنت دے اندر
چلتا کون اے گھور پیا ٹردائیں او زمین یوتے جنتاں دے وچ شور پیا حدیث دا ترجمہ کرنا چاہنا حشر دے آڑے حشر دے آڑے حشر دے آڑے عرش تھلے نوری ممبر لگے گھوسن اذان دیون والے سارے ممبراتے پھپے گھوسن بلال گھوسن وچ وچالے باقی سجے کھپے گھوسن آقا پوچھتے جنت دے اندر چلتا کون اے غور پیا ٹور دائیں او زمین یوتے جنتاں دے وچ شور پیا صحابہ نال جے بندے دا رجو چنگا کوئی نہیں آخری پیغام اگلے سال سے یاد کرنا توجہ کرنا یہ پیغام لکھ لو صحابہ نال جے بندے دا رجو چنگا کوئی نہیں اصل چو بندے دا لہو چنگا کوئی نہیں جو نام صحابہ تو بوتھا وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی ماشاءاللہ اے سن حضرت مولانا قاری بلال معاذ صاحب میں ساڑی اس محفل دے اندر تشریف لے آنے والے میاں عبدالغفار آزاد صاحب ایڈیشنل ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث شمالی پنجاب انہوں نے میں خوش آمدید کہنا شکریہ ادا کرنا اللہ انہوں نے جزائے خیر دے تو بھی سارے دا شکریہ جی اللہ تو انہوں بھی جزائے خیر عطا فرمائے اور تو وچوں اگر کسی نے اجے بھی کھانا کھانا ہے تو انشاءاللہ شاہ صاحب دے خطاب تو بعد انہوں دوبارہ بھی کھانا مل سکتا ہے اگر نہیں کھاتا تو پھر بھی کھا سکتا ہے ہاں جی تسی کھانا ہے شاہ صاحب دے کھانا ہے جی تو ہن بلا تاخیر شاہ صاحب نے میں دعوت دینا نیڑے نیڑے ہو جی کی جی دسیو ذرا 9 دسمبر بروز منگل 9 دسمبر بروز منگل اسی مسجد دے اندر انشاءاللہ الرحمن علامہ ہشام الہی ظہیر صاحب انشاءاللہ تشریف لے آنگے اور علماء کرام بھی تشریف لے آنگے